رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے حضور صفا دی چوٹی تے کھڑے سن تے میں پہلے اپنے مزاج نال گل کرنا میں صفا دی چوٹی تے امام دا مصلی قربان کر دیواں میں صفا دی چوٹی تے اے منبر قربان کر دیواں میں صفا دی چوٹی تے اے کارپٹ تے قالینہ قربان کر دیواں میں صفا دی چوٹی تے ساری دنیا دیاں بادشاہیاں قربان کر دیواں میں اس صفا دی چوٹی تے ساری دنیا دے وزیر تے امیر فقیر قربان کر دیواں کیوں صفا دی چوٹی تے میرے کملی والے دے قدم لگے نے تے اپنے آندے سامنے نہیں سارے آندے سامنے پہلا اعلان فرمایا یا ایوہ الناس اعبدوا ربکم اے ساری دنیا دے سارے لوگوں میں تواڈے کولوں سونا نہیں منگدا میں تواڈے کولوں چاندی نہیں منگدا میں تواڈے کولوں ہیرے جواہرات نہیں منگدا میں تواڈے کولوں لالو یاقوت نہیں منگدا میں تواڈے کولوں عزت تے شہرت نہیں منگدا میں تواڈے کولوں ہور کوئی چیز نہیں منگدا ایو منگنا وا جدے اگے میں جھکنا تسی بھی اسے دے اگے جھکیا کرو جدے کولوں میں منگنا تسی بھی اسے دے کولوں منگیا کرو جدے سامنے میں رونا تسی بھی اسے دے سامنے رویا کرو اللہ اکبر کبیرہ توجہ کر میرے امیرہ تے میرے آقا علیہ السلام نے فرمایا الذی خلقکم اللہ او ذات جنہیں پلید پانی دے قطرے تو تینو سونا انسان بنایا تیریاں اکھاں بھی سونیاں بنایاں تیرا چہرہ بھی سونا بنایا تیرے ہاتھ بھی سونے بنائے تیرے پیر بھی سونے بڑھائے اللہ سونے نے تیرے تے کمال کاریگری کر دیتی دنیا دا کوئی مستری لوڈ شیڈنگ دے اندر کام نہیں کر سکتا یا میرے ویر بجلی ہوئے گی یا میرے ویر بلب دی روشنی ہوئے گی یا میرے ویر ٹیوب دی روشنی ہوئے گی یا میرے ویر سورج دی روشنی ہوئے گی اللہ کہنے نے فی ظلمات سلاسن اما دے پیٹ دا اندھیرا رحم دا اندھیرا جلی دا اندھیرا تین اندھیریاں دے اندر میں کیسا سونا انسان بنایا ہے علم نجعل لہو عینینی ولسانا وشفتینی وہدینا النجدین میں اللہ نے کتنا سونا نقشہ بنایا ہے کتنا سونا بنایا ہے تے جنہیں انہیں سونے سونے بڑھائے نے آپ کتنا سونا ہوئے گا جنہیں یوسف جیسے سونے پیدا کیتے ہو آپ کتنا سونا ہوئے گا جنہیں محمد عربی جیسے سونے پیدا کیتے ہو آپ کتنا سونا ہوئے گا فتبارک اللہ فتبارک اللہ فتبارک اللہ احسن الخالقین اور پھر کیا فرمایا میرے ول توجہ گل دلیل نل کیتی ہے بے دلیل نہیں توحید واسطے اللہ نے قرآن میں دلائل دے انبار لا دیتے عقلی نقلی تاں جے میرے بندے نو سمجھ آ جائے کہ میرا رب ہے میرا اللہ ہر جگہ ہے جدھر دیکھتا ہوں ادھر تو ہی تو ہے انہوں پتہ چلے کہ اللہ ہر جگہ ہے مشرق وچ بھی اللہ مغرب وچ بھی اللہ شمال وچ بھی اللہ جنوب وچ بھی اللہ تیری میری زبان تے بھی اللہ اے لہلہاں دیاں فصلاں وچ بھی اللہ اے درختاں دے سبزے وچ بھی اللہ
اے پہاڑاں دی پختگی وچ بھی اللہ، آسماناں دی بلندی وچ بھی اللہ. اور آپ نے کیا فرمایا؟ قولوا لا الہ الا اللہ تفلحون. لا الہ الا اللہ کہہ لو، دلو کہہ لو، کامیاب ہو جاؤ گے. اور دی دلیل الذی جعل لکم الارض فراشا والسماء بناء، اللہ نے تواڈے واسطے زمین نو بچھونا بنایا ہے، اللہ تواڈے واسطے آسمان نو چھت بنایا ہے. وانزل من السماء ماء، آسمان تو پانی تواڈے واسطے اتار دے. پانی اکو ہی لگدا ہے، کیلے دا ذائقہ ہور ہوندا ہے، پانی اکو ہی لگدا ہے، انار دا ذائقہ ہور ہوندا ہے، پانی اکو ہی لگدا ہے، امرود دا ذائقہ ہور ہوندا ہے، پانی اکو ہی لگدا ہے، سنگترے دا ذائقہ ہور ہوندا ہے، پانی اکو ہی لگدا ہے، موسمی دا ذائقہ ہور ہوندا ہے، پانی اکو ہی لگدا ہے، کنوں دا ذائقہ. فَأَخْرَجَ بِهِ مِنَ الثَّمَرَاتِ رِزْقًا لَكُمْ، اللہ تواڈے واسطے بار رونق بوٹیاں اگا دیندا ہے. کدی گلاب دے پھل اگا دیندا ہے، کدی چمیلی دے پھل اگا دیندا ہے، کدی رات دی رانی تے دن دا راجا اگا دیندا ہے. مین تے اے نام ہی نہیں آندے. اللہ کہندے نے فَلَا تَجْعَلُوا لِلَّهِ أَنْدَادًا. ہن تے کہے چھڑ اللہ تیرا کوئی شریک نہیں. اللہ او